مختصر ٹائم اندر مختصر گلا باپ دی عظمت سمجھ اندر آ جائے پیو دی شان اس باپ دے اندر سمجھ اندر آ جائے اے جملہ تیان نال سنیا جے جوانو اے دو چار گلا سنا کے میری اجازت لینا وا انتہائی توجہ کرے آجے پہلی امتان دی گال ہوندی پئیے پہلی امتان اندر ایک نبی گزرے جس نبی دا نام نبی یعقوب علیہ السلام جوانو تسی میرے بال توجہ اب پتر بایا تھلے اوئے اب آیا بنا پتر تھلے بایا شاباش نبی یعقوب علیہ السلام دے 10 پترہ نے باپ نو پریشان کیتا نبی یعقوب دے 10 بچے نے پیو نو بڑا روایا نبی یعقوب دے 10 پترہ نے باپ نو پریشان کیتا مولانا سہیل شاکر صاحب مولانا علی احمد ڈوگر صاحب عوید آج صاحب دیگر علماء کرام تشریف فرمانے استاد جی خود تشریف لے کے یار فلا تو اللہ پاک کی ندانہ قبول فرمائے انتہائی توجہ میری طرف رکھ رہا جے نبی یعقوب دے 10 پترہ نے باپ نو روایا باپ نو پریشان کیتا اللہ دی قسمیں پڑھ سورہ یوسف تذکرہ موجود ہے جنہ پیو نو ستایا چوڑیاں پھا کے الگ الگ دروازے تو داخل ہو کے صدقہ مانگتے نظر آنگے واتا صدقہ علینا واتا صدقہ علینا واتا صدقہ علینا ہائے اللہ نبی دی اولاد دے وقت دا نبی ہے دے نبی دی اولاد دے واتا صدقہ علینا صدقہ مانگ دی پھر دیئے واتا صدقہ علینا اناج مانگ دی پھر دیئے تے جنہیں باپ نو سروایا ہے آج صدقہ مانگ دے پھر دینے ادھر میری بالوے کھونا گال میں سنا دا پہ آوان انتہائی توجہ میری طرح رکھونا اسٹیٹ تے آوان جاون تے رہنے لیکن توجہ میری بال رکھے آجے نبی دی اولاد دے 10 نے پریشان کیتا ہے وہ 10 تے 10 رول گئے 10 نے پیو نو پریشان کیتا ہے جنہ باپ نو پریشان کیتا وہ آج رول دے پھر دینے تے چھندہ مانگ دے پھر دینے تے جنہیں باپ نو راضی کیتا جنہیں باپ نو خوش کیتا اللہ پاک نے اس نو خود وچوں کڑ کے تے وقت دا بادشاہ بنا دیتا ہے جنہیں پیو نو راضی کیتا ہے اللہ پاک نے کھوچ چک گئے تے پرائم منسٹر بنا دیتا ہے آج اس جوان کو میں پوچھنا جس جوان دے سر تے باپ دا سایہ کوئی نہیں آج اس میرے ویر کو میں پوچھنا جس میرے ویر دے سر تے پیو دا سایہ کوئی نہیں اللہ دی قسمیں اسی علماء کرام اکثر جنہیں حوصلہ جے پڑھ دینے نوجوان منڈے اڑے آفت پڑھ دینے مدرسے اندر بابا سیکل دینا روٹی بھن کے لے کر کے آندہ ہے پوچھنا لے پوچھتے نے بابا خیر ہوئے اے روٹی سیکل نال کیوں بنی ہوئی ہے کہ میں پسینوں ہو کے لگا جانا ہے کہنا میرا حافظ پتر مدرسے اندر پڑھ دائے میرا بچہ حافظ مدرسے پڑھ دائے آج کار اندر چاول بنائے سے اپنے پتر نو دین واسطے جانے با مشکت کر دے اولاد پارو پیو تکے کھم دے اولاد دی خاطر اللہ دی قسمیں اکاڑے شہر دی دن میں گل سنانا وا ایک دن رہاب دا ٹائم میں ساڑھے سیڈی اکاڑا دے صدر عبدالرزاق مغل صاحب میرے نالے اسی ایک چھت چک تو تقریر کر کے واپس آندے پائے ہیں ایک بڑھے جے بابے نو میں کھیا اندھی سفید داڑی ہے ایک چھادل بیٹی ہوئی ہے تے توند بڑی پئی جام دیئے مجھے سیڈی ہے تے ساری رات پیرا دیندہ پھر دائے میں اس گال نو سوچ کے حیران ہو گیا اس بابے دی عمر 80 سال لگ دیئے اس بابے دی عمر 70 سال لگ دیئے اس باوجود بابا دی رات نو کیوں جاگ دا پھر دائے سردیاں دی رات اندر نوجوانہ کوٹ پائے ہوئے نے سردیاں دی رات اندر اسی دو چادرہ لے کر کے پھرنے ہم در دستانے چڑھا کر کے پھرنے لیکن بابا انہوں نیند نہیں ہم دی پیٹ کی کردہ پہ آئے منو کو گل سمجھ آئی یار اولاداں دی خاطر کرنا پہندہ ہے اولاد دی خاطر اب دی رات نو تیرا پہ ہو پانی لاندہ پھردہ نظر آئے گا اولاد دی خاطر اوکاڑے شہر اندر ایک ہسپتال ہے اس ہسپتال اندر رات 12 بجے دا ٹائم ہے میں اپنے دوست نال چلا گیا ایک بندے نو کی بینا کدی کھڑکی والے جامدہ ہے تے کدی کھڑکی تو دور ہو جامدہ ہے کدی دروازے والے جامدہ تے روحی جامدہ ہے اللہ دی قسمیں میرے نام مولانا علی فیاض صاحب میرے دوست نے بڑے قریبی یار نے وہ پوچھن دی مجبور ہو گئے کہندے یار تیری طبیعت ٹھیک ہے کیوں ادھر ادھر جامدہ پہ آئے کدی دروازے تو باہر جانا ہے کدی دروازے دے اندر آنا ہے پیر تینوں کی مسئلہ ہے کہنے لگا قاری صاحب
اج میرے پتر دا آپریشن ہے، قاری صاحب میرے پتر دی 4-5 سال عمر ہے، اج میرے بچے دا آپریشن ہون لگیا ہے، انج لگدا پیا ہے جویں میرے پتر دا آپریشن نہیں، میرے دل تے چھریاں چلدیاں پیاں نے۔ ہرے ڈاکٹر کی کر دے ہون گے میرے بچے نال، کیویں میرے پتر نو تکلیفاں ہوندیاں نے۔ اج اولاد نو تکلیف ہوندی ہے، باپ دے سینے چ گولی بج دیئے، اج اولاد پریشان ہوندی ہے، انہوں پوچھ کے ویکھ جس ویر دے سر تے باپ دا سایہ کوئی نہیں، اس پرانوں پوچھ کے ویکھ جن دے سر تے پیو دا سایہ کوئی نہیں۔ اللہ دا واسطہ ہے جنہیں بھی میرے بچے آئے بیٹھے نے، اکثر نوجوان آئے بیٹھے نے، نوجوانوں ہاتھ جوڑے نے تیرے ویر نے، دنیا اندر کیویں دے بھی حالات آ جان لیکن پیو نو کدی ذلیل نہ کری، پیو نو کدی پریشان نہ کری، پیو نو کدی غم زدہ نہ کری۔ اگر دنیا تے رہ کے تو باپ نو پریشان کرے گا، میرے نبی پاک فرماندے نے اللہ پاک اس بندے دا ناک خاک آلود کر دے، اللہ کر کے بندہ تباہ ہو جاوے۔ جڑا دنیا تے رہ کے اپنے ماں باپ دی موجودگی اندر بھی جنت نہ لے سکے، اللہ کرو کیویں حیا کرنا چاہیے۔ نبی پاک دے صحابی نے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی سفر دے جاندے پے نے، ایک بندہ راہ اندر مل گیا، ایک بزرگ رستے اندر مل گئے، حضرت عبداللہ بن عمر نے انہوں نے اپنی سواری دے دیتی۔ دوسرے ساتھیاں پوچھا خیر انہوں سواری دے چھڑیو، جان دے بھی نہیں اسی پہچان دے بھی نہیں، انہوں کیوں سواری دیتی ہے؟ تے نبی دا پروانہ تے نبی دا یار کی آندہ ہے، اے میرے باپ دا بیلی سی، میں اپنے پیو دے بیلیاں دا بھی حیا کرنا وا، اپنے پیو دے جگری یاراں دا بھی حیا کرنا۔ جوانوں اپنے باپ دی عزت کرو، تے اگر پیو دنیا تو چلا گیا ہے، اگر باپ دنیا تو چلا گیا ہے، پھر پیو دے یاراں دی عزت کرو نا، پیو دے یاراں دی